کل انبیاء صفاں وچ میرا نبی امام او سبحان اللہ سارے انبیاء صفاں وچ میرا نبی امام سارے انبیاء صفاں وچ میرا نبی امام کل انبیاء تو اچا میرے آقا دا مقام الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول
إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا أو كما قال الله تعالى في مقام آخر وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم سونے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم سونی اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم سونا جو انگلی پاکے اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے سوگنا جو انگلی پاکے اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے محبت دلاں وچ رچ جاوے دھوم زمانے وچ مچ جاوے ہر سو چھایا نور اجالا صلی اللہ علیہ وسلم سونی اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم آمین مائی دلال محمد صلی اللہ علیہ وسلم آمین مائی دے لال محمد عبداللہ دے سونے بال محمد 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 نہیں جس دی جگتے کوئی مثال محمد سونا اپنی آپ مثال محمد سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم سونی اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیبکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشی روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دن دل التجا ہے پروردگار عالم ساڑا سارے اندہ اجدہ اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دن در قبول و منظور فرما کے ساڑے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے جو میں بیان کراں
اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے گفتگو شروع کرن تو پہلا نبی پاک علیہ السلام دا فرمانے عالی شان من لم یشکر الناس لم یشکر اللہ جڑا بندہ لوگاں دا شکریہ ادا نہیں کردا وہ اللہ دا بھی شکریہ ادا نہیں کر سکدا بھائی ملک محمد ارسلان صاحب ماشاءاللہ جنہ محبت کا اظہار کیتا ہے سپیشل کیپ میرے واسطے تیار کروا کے لے کے آئے نے گرم شال لے کے آئے نے اور اسی طرح گائے بگائے کپڑے جتیاں ماشاءاللہ لے کے دیندے رہندے دعا کرو اللہ تعالی ملک محمد ارسلان صاحب انہاں دے کاروبار دے اندر مال و جان دے اندر رزق دے اندر برکتاں عطا فرمائے نصیباں والے مقدراں والے جنہ دا مال دولت علماء تے خرچ ہوندا ہے ورنہ کئی اپنے مال دولت نو کنجراں تے لٹا دیندے نے اللہ تعالیٰ انہاں دے رزق دے اندر مال جان دے اندر برکت عطا فرمائے اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور اسی طرح ماشاءاللہ بھائی محمد اکرام صاحب اللہ تعالیٰ نے انہاں نو 6 سال بعد بیٹے جیسی عظیم نعمت نال نوازے اللہ تعالیٰ اس بچے نو نیک بنائے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے میں نو نا حاجی محمد طیب صاحب اکثر کہندے ہوندے سی قاری صاحب سفر وچ ہوندے جے تے کرام واسطے دعا کریا کرو اللہ تعالیٰ نو بیٹا عطا فرمائے لیکن اللہ دیاں مرضیاں نے حاجی صاحب نو ویکھنا نصیب نہیں ہویا اللہ تعالیٰ نے بیٹا عطا فرمائے اللہ تعالیٰ اس بچے نو نیک بنائے دین دا خادم بنائے اور ختم نبوت دا چوکیدار بنائے اور ایک بڑی ہی دل خراش افسوسناک خبر حاجی محمد فاروق صاحب انہاں دی اہلیہ محترمہ ساڈی خالہ جان دس رہے سن کہ بڑیاں نیک سن ماشاءاللہ نفلی فرضی روزیاں دے پابند نماز دے پابند اور بر وقت 11 بجے دے قریب ماشاءاللہ جمعہ پڑھن واسطے آ جاندے سن وہ فوت ہو گئے نے دعا کرو اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے میں جنازے اندر شرکت نہیں کر سکیا صبح ہی آیا پروگرام تے میں لیٹیا رہ گیا جاگ نہیں آئی جس دی وجہ کر کے جنازے تو محروم رہ گیا ایسے لوگاں دے اندر جنازے دے اندر شریک ہی ہونا باعث ثواب ہوندا ہے اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے اللہ لواحِ قید نو بچیاں نو اللہ تعالیٰ صبر جمیل عطا فرمائے اور اللہ انہاں دے آخرت دے معاملات آسان فرمائے اللہ علیین دے اندر مقام عطا فرمائے اللہ تعالیٰ ساڈا اج دا خطبہ جمعہ سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے گزشتہ خطبے دے اندر میں تساں احباب دے سامنے نبی پاک علیہ السلام دی اطاعت اور آپ دی اتباع دے حوالے نال چند گزارشات کیتیاں سن انشاءاللہ اسے موضوع دا دوسرا حصہ اج دے خطبہ جمعہ دے اندر بیان کرنا چاہواں گا حضرات نبی پاک علیہ السلام دی اتباع آپ دی اطاعت نہایت ہی ضروری ہے عمل چاہے جتنا مرضی بڑا ہوئے اس عمل تے نبی پاک علیہ السلام دی سنت دی مور نہ ہوئے تے اس عمل دا مل پینا اوہی عمل اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر قبول و منظور ہوئے گا جس عمل دے اندر طریقہ مصطفیٰ ہوئے گا نبی پاک علیہ السلام دی اتباع ہوئے گی تے دوسری بات جتھے نبی پاک دی بات آجے اتھے باپ دی بات ہوئے اتھے ماں دی بات ہوئے اتھے جہان دی بات ہوئے سارا جہان چھڑیا جا سکتے سونے دی بات نو چھڑیا جا سکتا کیوں وہ دی وجہ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو ایک خاص اعزاز عطا فرمائے نبی پاک دی تے رب دی ذات الگ الگ نے نبی پاک دی تے رب دی ذات بولو ذرا نبی پاک دی تے رب دی ذات الگ الگ نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد نہ اللہ تعالیٰ نے کسی نو جنم دیتے کہ نہ اللہ دے وچوں کوئی پیدا ہوئے وہ وحدہ لا شریک ہے رب تعالیٰ دی تے نبی پاک دی ذات الگ الگ ہے لیکن بات ایک کوئی ہے بات ایک کوئی ہے ذات الگ الگ ہے اور اللہ نے اپنے قرآن پاک دے اندر اس بات کی وضاحت فرمائی ہے لوگاں نو سمجھائے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی
یوہا نبی پاک اپنی خواہش نال نہیں بول دے بلکہ اللہ دی وحی نال بول دے نے نبی پاک جدوں اللہ دی وحی نال بول دے نے نبی پاک دی اتباع دا مسئلہ آپ دی اطاعت دا مسئلہ نہایت ہی ضروری ہے بندہ تہجد پڑھے بندہ 5 وقت دی نماز پڑھے اشراق پڑھے چاشت پڑھے بندہ عمرے کرے حج کرے تلاوت کرے عبادت کرے سخاوت کرے الغرض عبادت دا سب تو کوئی بھی بڑا عمل ہے بندہ کر دے اس عمل دے اندر سونے دا طریقہ نہیں تے اللہ تعالی نے اس عمل نو قبول کرنا نہیں کرنا کیونکہ نبی پاک دی اتباع ضروری اللہ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا توجہ کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ فرمایا اللہ تعالیٰ نے جتنے اپنے رسول بھیجے نے انہاں نو بھیجن دا مقصد دے کہ اللہ دے حکم دے نال رسولان دی اطاعت کیتی جائے تے میرے پیغمبر دی اطاعت اللہ فرماندے نے من یطع الرسول فقد اطاع اللہ فرمایا جڑا بندہ رسول دی اطاعت کر دے او تحقیق اللہ دی اطاعت کر دے نبی پاک دا کہنا مننا میرے پیغمبر دے آنکھیں لگنا رحمت دے کائنات دے پیچھے چلنا رب تعالیٰ دی اطاعت دے کائنات دے لوگوں میں پچھلے جمعے بھی بیان کیتا اتنا بڑا عمل ہے میرے پیغمبر دی اتباع اتنا بڑا عمل ہے میرے پیغمبر دے طریقے نے اختیار کرنا اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا اگر تواڈا دعویٰ ہے تسی اللہ نال محبت کر دیو تے دعوے تے دلیل کی پیش کرنی ہے میرے پیغمبر دے پیچھے چلنا ہے نبی پاک دے آنکھیں لگنے اللہ جی تیرے پیغمبر دی اطاعت کرانگے فرما برداری کرانگے ملے گا کی فرمایا یحببکم اللہ وہی زمین تے میرے پیغمبر دے آنکھیں لگو گے میں آسمانہ تے تواڈے محبت کرانگا صحیح مسلم دی روایت ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں کسے بندے نال اللہ تعالیٰ محبت کردا ہے تے اللہ تعالیٰ جبریل امین نو بلا کے کہندا جبریل میں یہ دے نال پیار کرنا تو یہ دے نال پیار کر جبریل سونیا میں اس اپنے بندے نال پیار کرنا تے تم یہ دے نال پیار کر تے جبریل امین بھی پیار کر دینے پھر سارے فرشتیاں نو حکم جاری کر دیتا جاندے اللہ تعالیٰ بھی اس بندے نال محبت کر دے جبریل امین بھی اس بندے نال محبت کر دینے تے سارے فرشتے بھی یہ دے نال محبت کرو زمین والیاں دے دلان دے اندر بھی دی محبت پیدا کر دیتی جاندی ہے یہ دا مطلب ہے اگر رب دی محبت چاہیے دیئے فرشتیاں دا پیار چاہیے دے لوگاں دی محبت چاہیے دیئے ایک طریقہ ایک کوئی ہے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ میرے پیغمبر دے پیچھے چلنے سونے نبی دا طریقہ اختیار کرنے جتھے نبی پاک چلا دیڑو تھے چل بہنا ہے جتھوں نبی پاک روک دین روک جانے میں نا کالی ایک حدیث پاک پڑھ رہا سا نبی پاک علیہ السلام عشاء دی نماز پڑھ کے اما عائشہ دے حجرے جمدر داخل ہون لگے نے آپ نے فرمائے تھی روک جاؤ اللہ کو اکبر نبی پاک دے صحابی حضرت ابو درداء رضی اللہ خود دان گو این کر کے اوچھے ہی کھڑے ہو گئے ایک کروں مسجد دروں کار جہاں لگے سن اوچھے ہی کھڑے ہو گئے نے نبی پاک دا جد وقت مسجد جندر آئے نے حضرت ابو درداء اوچھے ہی کھڑے نے نبی پاک فرمان دے ابو درداء ایتھے کھڑائے حضرت ابو درداء کہنے نے سونیا تسی کے آسی رک جو تے میں رک گیا ماں تے میں تے اپنا
قدم ہی اگے پیچھے نہیں کیتا میرا قدم اگے پیچھے ہوئے کتے سونے دی نافرمانی نہ ہو جائے میں جہنم دا بالن نہ بڑھ جاواں فاتبعونی یحببکم اللہ بھائی یہ چھوٹی جی گل نہیں ساری رات ایک جگہ تے کھڑے ہو کے گزار دینا سونے دی محبت دے اندر نبی پاک دی اتباع دے اندر میرے پیغمبر دی نبی پاک دے یاراں نے سانو طریقہ سمجھا دیتا ہے سونے دی گل کیویں مننی ہے نبی پاک دی زندگی دے مطابق زندگی کیویں گزارنی ہے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی فرما برداری کیویں کرنی ہے اللہ اکبر صحابہ نے اللہ دی قسم اپنی زندگی اور اپنے طرز عمل نال ثابت کیتا ہے صحابہ صحیح معنی دے اندر میرے پیغمبر دے تابعدار تے وفادار سن اللہ اکبر اس واسطے اللہ نے صحابہ دے ایمان نو معیار قرار دیتا ہے صحابہ دے ایمان نو مثالی قرار دیتا ہے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا یہ صحابہ میرے پیغمبر دے پیچھے پیچھے میرے پیغمبر دی تابعداری کرنے والے اس واسطے اسی کہنے ہیں اگر کسی نے اصلی دین لینے تے نبی پاک دے صحابہ کو ملے گا اگر اصلی دین حاصل کرنے اصلی شریعت دا مطالعہ کرنے تے نبی پاک دے صحابہ دی سیرت نو پڑھنا ہوئے گا صحابہ میرے پیغمبر دی سنت دا پرچار کر دے نظر آندے نے میرے پیغمبر نال محبت دا اظہار کر دے نظر آندے نے اور میں تے پورے ملک دے اندر کہندا پھرنا وا فیضان محمد کی تصویر صحابہ ہے تصویر دا مانا صحابہ نے نقشہ کھچ کے ساڑھے سامنے پیش کر دیتے نبی پاک دی زندگی ساڑھے سامنے بیان کر دیتی ہے ایسے کیمرے فٹ کیتے نے صحابہ نے اللہ دی قسمیں جویں نبی پاک نو ویکھیے اوویں کر کے وکھا دیتے فیضان محمد کی تصویر صحابہ ہے فیضان محمد کی تصویر صحابہ ہے فیضان محمد کی تصویر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے فیضان محمد قرآن کلام اللہ ہے شان محمد کی قرآن کلام اللہ ہے شان محمد کی اور شان محمد کی تقریر صحابہ ہے فیضان محمد کی تصویر صحابہ ہے گھر کو پر سے گئے بچینا اصحاب سے جڑ جاؤ جڑو گے انشاءاللہ صحابہ دی عظمت عزت دا جھنڈا اٹھاؤ گے اللہ کو اکبر اللہ کار کفر سے گئے بچینا اصحاب سے جڑ جاؤ کار کفر سے گئے بچینا اصحاب سے جڑ جاؤ ظلمات کے طوفان میں ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے پڑھئے ایک باری محبت نال فیضان محمد کی تصویر صحابہ ہے فیضان محمد تصویر صحابہ ہے
اللہ کی شریعت کی صدقے جاواں صحابہ نے اپنیاں زندگیاں دے اندر میرے پیغمبر دی اتباع کر کے وکھا دیتی ہے ساری رات صحابی ایک جگہ تے کھڑے رہنے میرے پیغمبر دا کہنا من کے میرے پیغمبر دا فرمان من کے اور قرآن کہندا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ فرمایا جو میرا پیغمبر حکم دین دے انہوں سینے لگا لو جتوں نبی پاک روک دینے اتھوں رک جاؤ نبی پاک نے شراب تو روکی ہے نبی پاک نے سود تو روکی ہے میرے پیغمبر نے بے حیائی تو روکی ہے نبی پاک نے رشوت تو روکی ہے رک جاؤ نبی پاک نے دو نمبری تو روکی ہے رک جاؤ اللہ اکبر اللہ اور میرے بھائی میرے برادر میں دو مثالاں پیش کرا صحابہ نے اتباع کر کے وکھائیے اطاعت کر کے وکھائیے سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے غالباً مسلم دی روایت دے حبیب اکبر یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے حضرت ابو طلحہ داکار انصاری حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ داکار اپنے دور دے بہت بڑے باغاں والے بڑیاں بڑیاں زمیناں والے نبی پاک دے صحابی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ داکار حضرت انس فرماندے نے اس گھر دے اندر شراب پیتی جا رہی ہے پلائی جا رہی ہے انج لوگ آپس کے اندر شراب پیندے پہنے اسے دوران مدینے دیاں گلیاں دے اندر آواز لگان والے نے آواز لگائیے اے نبی دیو صحابیو مسلمانوں ایمان والیو اللہ نے شراب حرام کر دیتی ہے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے ادھر میرے پیغمبر دے صحابی دی آواز کنا دے اندر پہ حضرت انس فرماندے نے جنہیں خاص دے اندر برتن پکڑیا سی منہ وال جان دے بجائے زمین تے سٹ دیتا ہے زمین تے سٹ دیتا ہے شراب پیتی اے نہیں سوچیا چلو آج ہی ایتا نازل ہوئیاں نے شراب دی آج تے پی لیے نا آج تو بعد نہیں پیواں گے نا صدقے جاواں صحابہ نے سونے دی تابع داری کر کے وکھائیے فرما برداری کر کے وکھا دیتی ہے جتھے نبی دا حکم آڈے اتھے تخیر دی بھی گنجائش نہیں اللہ کو اللہ تے اگلی گل بڑی کمال جے اے شراب دا ہر دور دے اندر بڑا مہنگا کاروبار ہے شراب دا کاروبار ہے ہر دور دے اندر بڑا مہنگا رہا ہے کہ اس دور دے اندر لوگاں نے فروخت کرن واسطے پین واسطے شراب جمع کیتی ہوئی سی میرے پیغمبر دا حکم آئے حضرت انس فرماندے نے مدینے دیاں گلیاں دے اندر شراب دا پانی جرڑ دا پہ آئے جویں بارش دا پانی رڑیا کردا ہے کیونکہ میرے پیغمبر دا حکم آ گیا ہے میرے پیغمبر دا فرمان آ گیا ہے پتہ چلیا نبی پاک دی اتباع فوراً کرنی چاہیے میرے پیغمبر دا حکم آجے نبی پاک دا فرمان آجے تے اگلی گل سماعت فرمانا آسمان والے رب نے آسمانہ تو پردے دیاں ایتاں نازل کی دیاں نے عشاء دے وقت پردے دیاں ایتاں نازل ہویاں نے کدوں عشاء دے ویلے پردے دیاں ایتاں نازل ہویاں نے نبی پاک نے اپنے صحابہ نو پردے دیاں ایتاں پڑھ کے سنائیاں نے میں صدقے جاواں نبی پاک دے صحابہ سکھ کے جاندے سن تے جا کے اپنے بیوی بچیاں نو سکھایا کردے سن نبی پاک دے یار میرے پیغمبر کو قرآن پاک دیاں ایتاں سن دے میرے پیغمبر دے فرمان سن دے جا کے اپنے بیوی بچیاں نو سنایا کردے انہاں نبی پاک کو پردے دیاں ایتاں سنیاں نے تے گھر جا کے اپنے بچیاں نو سنا دتیاں نے اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے اس رات ساری رات مدینے دے اندر دیوے جلدے رہنے تے صبح پتہ لگیا دیوے کیوں جلدے رہنے انصار دی عورتاں چادراں دے ٹکڑے کٹھے کر کے انہاں نو سلائی کر دیاں رہیاں نے صبح فجر دی نماز مسجد نبی دے اندر پڑھن واسطے نبی پاک دیاں صحابیات آئیاں نے تے پردہ کر کے آئیاں نے صبح فجر دی نماز پڑھن واسطے آئیاں نے تے پردہ
کر کے آئیاں نے کئی میریاں بہناں جلسے سندیاں رہندیاں نے تقریراں سندیاں رہندیاں نے جمعے سندیاں رہندیاں نے مدتاں ہو گئیاں نے سالہ سال ہو گئے نے نبی پاک دیاں حدیثاں سندیاں تے اج بھی پردہ نہیں کردیاں ویکھو ذرا نبی پاک دیاں صحابیات وال ادھر میرے پیغمبر دا حکم آئے ادھر صحابیات نے پردہ کر کے وکھا دیتا ہے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتهوا واتقوا اللہ جو نبی پاک دین دینے سینے لگا لو جتوں نبی پاک روک دینے اتھوں رک جاؤ رک جاؤ رک جاؤ رک جاؤ اللہ اکبر اللہ کائنات دے لوگوں میں شروع دے اندر گل کر چکیا ہر کام کرنے نبی پاک دی اتباع دے اندر میرے پیغمبر دی فرما برداری دے اندر پھر عبادت دا کام ہوئے چاہے جتنی مرضی بڑی عبادت ہوئے اللہ تعالیٰ قبول نہیں کرے گا جتنی دیر تک میرے پیغمبر دی مور نہیں لگ جائے گی اے تیرے ملک پاکستان دے اندر انہی دیر تک وہ نوٹ نہیں چلدا جنی دیر تک حکومت پاکستان دی مور نہ لگے وہ دین کیویں چل سکدے جدے تے سونے محمد دی مور نہ لگے چلو اور میں انہوں شریعت نہیں ماندا جس شریعت تے میرے پیغمبر دی مور موجود نہیں انہوں عمل نہیں ماندا جس عمل تے نبی پاک دی مور نہیں دین او ہوئیے شریعت او ہوئیے حدیث او ہوئیے سنت او ہوئیے جیتے تے میرے پیغمبر دی مہر موجود ہے تے او دے اندر ہی عزت ہے او دے اندر ہی کامیابی ہے او دے اندر ہی وقار ہے او دے اندر ہی بہار ہے اے ویکھیا جے نبی پاک علیہ السلام دے دن سے آبا ایک دن میرے پیغمبر دی زوجہ محترمہ سیدہ عائشہ صاحب کہہ دو رضی اللہ تعالی آنکھا دے کوڑے چل دے آئے نے تے ایوی دھیان کرے آجے دوسری حدیث دے اندر وضاحت موجود ہے انہاں تنہ صحابات دے اندر ایک حضرت علی وی نے کون نے حضرت علی نے تے علی کون نے شیر خدا نے علی کون نے اسد اللہ کی واسد الرسول نے علی کون نے جنہ دے بارے نبوت والی زبان نے کیا انتا اخی فی الدنیا والآخرہ علی کون نے جنہ دے بارے نبوت والی زبان نے فرمایا من قلت مولا فعلی مولا ادا میں مولا یودا علی مولا علی کون نے سجدہ فاطمہ دے شوخر نے علی کون نے حضرت حسنین دے بابا جان نے میرے پیغمبر دے ویر نے فاتح خیبر نے تے آج ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے کڑائے نے دو صحابی اور نے آ کر کے نبی پاک دی باپ داب دے بارے سوال کر دینے تے اماں عائشہ نے میرے پیغمبر دی باپ داب دے بارے دسے آپ روزے بھی رکھ دینے رات دا قیام بھی کر دینے تے آپ کسرت نال عبادت بھی کر دینے اور انہ تنہ صحابہ نے اوتھے بیٹھیاں گل کیتی ایک کہندے آج تو بعد میں ساری زندگی روزے ہی رکھاں گا ایک کہندہ ہے جو تو بعد میں ساری زندگی رات دا قیام ہی کرانگا ایک کہندہ ہے جو تو بعد میں نکاح نہیں کرانگا کیونکہ نکاح کیتا شادی کیتی بیوی بچیاں دے اندر مصروف ہونا پڑے میں نکاح نہیں کرنا بس اللہ دیاں عبادتیں ہی کرنیاں نے یہ کہندے نے اس واسطے کہ نبی پاک دے معصوم نے معصوم ہونے دے باوجود اتنے زیادہ نیک عمال کر دینے عبادتاں کر دینے روزے رکھ دینے اساں کیوں نہ ہوئے نبی پاک علیہ السلام تو زیادہ اپنیاں عبادتاں دندر اضافہ کر لیے اپنے روزیاں دندر اضافہ کر لے اے تنہ صحابیاں نے گل کیتی ہے اور میں نو دسو روزہ رکھنا کو ماڑا عمل ہے بولو رات دا قیام کرنا کو چھوٹا عمل ہے ساری زندگی عبادت کرنا کو چھوٹا عمل ہے ایک بندہ کہنا میں اور کو کام کرنا ہی نہیں دن رات اللہ اللہ ہی کری جانی ہے ایک کو چھوٹا عمل ہے بڑا وڈا عمل ہے بڑا وڈا عمل ہے روزیاں والا بڑا وڈا عمل ہے ایڈا وڈا عمل ہے ادھر بندہ افطاری کر دے تے ادھر کائنات دا رب اپنے بندے نو جہنم تو آزاد کر چھڑ دائے
اللہ اکبر اللہ ادھر بندہ رات اٹھ کے قیام کردا ہے ادھر آسمان والا رب کہندا میرے فرشتیو ویکھو تسی کہندے سو کیوں پیدا کرنا ہے اس واسطے پیدا کیتا اپنا نرم گرم بستر چھڑ کے میریاں عبادتاں کردا پیا ہے بڑا بڑا عمل ہے بڑا بڑا عمل ہے عبادت بڑا بڑا عمل ہے عبادت دے اندر بندہ کھڑا ہوندا ہے بندہ پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین بندہ زمین تے کھڑا ہو کے ہاتھ بن کے پڑھ دے الحمدللہ رب العالمین اے آسمان والا رب آسمان تے فرماندے حمدانی عبدی حمدانی میرا بندہ میریاں تعریفاں پہ مطلب بندہ عبادت دے اندر اللہ دے نال کلام کردا ہے اللہ دے نال گفتگو کردا ہے ایڈا بڑا عمل ہے لیکن عمل کیسا ہے ایک کہندا میں ساری زندگی عبادت کراں گا ایک صحابی کہندے نے میں ساری زندگی روزے رکھاں گا ایک کہندا میں ساری زندگی رات دا قیام کراں گا میرے پیغمبر تک گل پہنچ گئی نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دے کول آئے آ کر کے کہندے نے میرے صحابیوں میں پتہ لگے تسی انج دیاں گلاں کیتیاں نے کی سونیا میرے پیغمبر فرماندے نے میں رات دا قیام ہی کرنا وا تے رات نو آرام ہی کرنا وا میں نفلی روزے رکھنا وی ہاں تے چھڈنا وی ہاں تے میں نکاح وی کیتے نے تے یاد رکھیا جے میرے صحابیوں فمر راغبان سنتی فلیس منی فمر راغبان سنتی فلیس منی جن نے میری سنت منہ پھیریا او دا میرے نال تعلق او دا میرے نال تعلق کوئی نہیں یار اللہ دی قسم ضد نہ کریا کر نبی پاک دی سنت دے معاملے دے اندر میرے پیغمبر دی اطاعت دے معاملے دے اندر تے صحابہ عبادت کرن لگے نے تے نبی پاک دی سنت تو ہٹ کے کرن لگے نے روزے رکھن لگے نے تے نبی پاک دی سنت تو ہٹ کے رکھن لگے نے اللہ تے نبی پاک فرماندے نے جن نے میری سنت تو روگردانی کیتی او دا میرے نال تعلق کوئی تعلق نہیں وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ اے اطاعت مصطفیٰ ایسا عمل ہے جتھے نبی پاک دا طریقہ نہیں وہ ساڈے واسطے سلیقہ جیتا جڑا نبی پاک دا طریقہ نہیں ساڈے واسطے سلیقہ نہیں او کوئی طریقہ ہے او کوئی سلیقہ ہے جڑا نبی پاک دا طریقہ ہے ادھر ویکھے اڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن تشریف فرما میرے پیغمبر دے قریب سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بیٹھے نے تے انج بیٹھیاں تورات دے اوراق کھولے نے تے پڑھنے شروع کر دیتے نے مطالعہ کرنا شروع کر دیتے میرے پیغمبر دیاں نظراں پیاں میرے پیغمبر دا غصے دے نال چہرے دا رنگ بدل گئے حضرت ابوبکر ویندے پے نے حضرت عمر نو کہندے نے عمر یار ویندا نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا غصے دی وجہ کر کے چہرے دا رنگ بدلدا پیا ہے حضرت عمر رضی اللہ تعالی نے فوراً تورات دے اوراق رکھے نے پڑھدے نے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا میں اللہ تیرا بون تیرا جی میں دین اسلام نو دین من کے راضی میں سونے نبی نو نبی من کے راضی میرے پیغمبر فرماندے نے عمر سونیا تے تورات اگر تورات والا موسیٰ بھی دنیا تے آ جائے تے انہوں میں محمد دی تابعداری کرنی پڑنی ہے انہوں میں محمد دی آنکھیں لگنا پڑنا ہے معذرت نال مدن پوریو فیصلہ بادیو تیری طبیعت دے اندر تے میرے مزاج دے اندر شامل نہیں میں کسے تے تنقید کراں میں کسے تے تبرہ کراں ماشاءاللہ تسی مینوں سن دے رہندے ہو جمعے دے اندر وی تقریراں دے اندر وی یوٹیوب تے فیس بک تے وی میں کدی کسے تے تبرہ تے تنقید نہیں کیتی لیکن جڑی حق گل ہے حق کہن دا دیاں ایک پاسے نبی پاک دی بات ہے تے ایک پاسے امام صاحب دی بات ہے ہر امام دا احترام ضروری ہے اللہ دے ولیاں دے احترام ضروری ہے نیک لوگاں دے احترام ضروری ہے لیکن جتے نبی دی بات آ جائے گی سارا جہان چھڑیا جا سکدے سونے دی بات نو چھڑیا جا سکدا
نہیں چھڑیا جا سکتا میرے پیغمبر نے دس دیتے میرے بعد میرے دنیا تے آ جان دے بعد اگر موسیٰ پیغمبر بھی آن گے تے انہاں بھی آکے محمد پاک دی اتباع کرنی ہے صلی اللہ علیہ وسلم پھر یار دوسرے تیسرے دے پیچھے لگن دی کیڑی ضرورت ہے آؤ دے پیچھے لگ جائیے جدے پیچھے لگ کے بندہ کامیاب ہو جاندے اے آپ پڑھ لے کتاب تو سنت دی آپ پڑھے لے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی آپ پڑھے لے کتاب تو سنت دی آپ پڑھے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی میرا پیر امام امام دا میرا پیر امام امام دا انہوں خاص خیال غلام دا میرا پیر امام امام دا انہوں خاص خیال غلام انہوں خاص خیال غلام دا تو جگ وچ تمہیں او دی رحمت دی دو جگ وچ تمہیں او دی رحمت دی تینوں ڈگری ملے سی جنت دی آپ پڑھے کلاس تو سنت دی آپ پڑھے کتاب تو سنت دی تینوں رب ڈگری دے سی جنت دی جڑا سنت دا خبدارو سی جڑا سنت دا خبدارو سی او جنت دا حقدارو سی جڑا سنت دا حقدارو سی او جنت دا حقدارو سی او جنت دا حقدارو سی کیا بات گئے اس دی عظمت دی کیا بات گئے اس دی عظمت دی آپ پڑھ کتاب تو سنت دی آپ پڑھ کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ عمل چاہے جتنا مرضی بڑا کرنے والا کوئی بھی ہوئے پامیں عمر ہوئے تے پامیں علی ہوئے پامیں عمر ہوئے تے پامیں جنی دیر تک اس عمل تے نبی پاک دی مورنی اس عمل دا مول بہنا نہیں پہنا لوگ لی حدیث سماعت فرمانا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اعلان کر دیتا ہے کہ لشکر روانہ کرندہ جمعے والے دن عصر دی نماز فلان جگہ تے ادا کرنی ہے نبی پاک علیہ السلام دے کسے آبی سیدنا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ نبی پاک علیہ السلام دے مجاغت سے آبی ایک دو غزوات کو علاوہ باقی ساریاں جنگاں دے اندر شریک ہوئے نے سارے غزوات دے اندر شریک ہوئے نے نبی پاک نے اعلان کیتا ہے اے حضرت عبداللہ بن رواحہ اللہ کو اکبر اللہ انت پروگرام بنایا کل جمعہ ہو سکتا ہے زندگی دا آخری جمعہ ہوئے جاندی واری میں نبی پاک علیہ السلام دی مسجد نبی دے اندر ادا کر لما نبی پاک دی اقتدار دے اندر ادا کر لما نبی پاک دی امامت دے اندر ادا کر لما بڑا بڑا عمل مدینہ شہر ہوئے مسجد نبی ہوئے امام محمد رسول اللہ کون صلی اللہ علیہ وسلم او امام جنہ دی امام جس امام ورگا امام اللہ کوئی امام فیصلہ بات داؤ کوئی امام لاہور داؤ کوئی امام کائنات دے لوگوں پاکستان داؤ کوئی امام سعودی عرب داؤ تے میرا امام نبیان دا امام ہے میرا نبی امام نبیان دا امام ہے وہ کل انبیاء صفا میں چی میرا نبی امام ہے
سابے انبیاء صفاں وچ ساڈا نبی امام سارے جگان وچوں سارے جگہ تو آلہ میرے آقا دا مقام سب انبیاء صفاں وچ ساڈا نبی امام اللہ اکبر اللہ شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ بڑے پیار نال فرمایا کردے سن اور میرا نبی امام امامان دا اور میرا نبی امام امامان دا میور درود سلام دا اللہ اکبر اللہ اتنی اعلیٰ عظمت اتنی عظمت والا امام مسجد بھی عظمت والی امام بھی عظمت والا تے شہر بھی شہر ورگا شہر کوئی نہیں مسجد ورگی مسجد کوئی نہیں امام ورگا امام کوئی نہیں امام ورگا امام کوئی نہیں اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دے صحابی دا جذبے ورگا جذبہ بھی مسجد ورگی مسجد کوئی نہیں شہر ورگا شہر کوئی نہیں امام ورگا امام کوئی نہیں جذبے ورگا جذبہ کوئی نہیں اللہ جذبہ بھی چنگا مسجد بھی آلہ امام بھی آلہ شہر بھی آلہ اللہ نبی پاک علیہ السلام دے صحابی کہندے نے ہو سکتے میدان مقتل دے اندر جامع شہادت نوش کر جاواں کیوں نہ ہوئے جاندی واری سونے دا رج رج کے مکھڑا ویکھ لواں سونے دے پیچھے نماز پڑھ لواں جمعہ ادا کر لواں میرے پیغمبر علیہ السلام منبر تے جلوہ گر نے صحابہ تشریف فرما نے اللہ او یار میں کو گل کرنا چاہنا مسجد ورگی مسجد کوئی نہیں امام ورگا امام کوئی نہیں شہر ورگا شہر کوئی نہیں تے جذبے ورگا جذبہ کوئی نہیں تے جس مسجد اندر نماز پڑھنی ہے انہاں نمازیاں ورگا نمازی کوئی نہیں نمازیوں نے جنہ تے بارے اللہ فرماندے نے اولا کتب فی قلوبہم الایمان انہاں دے دلاں تے اللہ نے آپ ایمان لکھے آئے اتنے اعلیٰ نمازی نے انہاں نمازیاں دے اندر بیٹھن والا بھی نبی پاک دا صحابی ہے آپ نے خطبہ شروع کیتا ہے نبی پاک دیاں نظرائیں اپنے یار تے پہ گئیاں نے اپنے صحابی تے پہ گئیاں نے آپ فرماندے نے عبداللہ میں تینوں کیا سی فلان جگہ تے اثر دی نماز پڑھ دیئے سونیاں میں اس واسطے نہیں گیا ہو سکتا ہے زندگی دا آخری جمعہ ہوئے تے تواڈے اقتدار دے اندر پڑھ لواں تواڈے پیچھے ادا کر لواں میرے پیغمبر فرماندے نے عبداللہ تیرا جذبہ بڑی جگہ تے لیکن لو انفقت ما فی الارض جميعا اے عبداللہ زمین آسمان دے اندر جو کچھ بھی ہے یہ سارا کچھ بھی خرچ کر لوے تو انہاں لوگاں دے مقام نو نہیں پہنچ سکدا جڑے میری من کے صبح چلے گئے نے اللہ اکبر اللہ خطبہ جمعہ نبی پاک دے پیچھے نبی پاک دی مسجد دے اندر میرے پیغمبر دے شہر دے اندر تے لیکن اطاعت مصطفیٰ دی برکت دے عظمت نو صحابی پہنچ سکیا نہیں پہنچ سکیا ایتھوں اندازہ لگا لو کئی بندے کہنے لیں جیتے کو لگا اسی کہنے لگے رہو لیکن فرق ویکھ لو ایک پاسے صحابی مسجد نبی دے اندر نماز پڑھنا چاہندے میرے پیغمبر دے پیچھے پڑھنا چاہندے نبی پاک دے شہر دے اندر پڑھنا چاہندے تے دوسرے صحابہ میرے پیغمبر دا کہنا مان کے چلے وہ بھی نیکیے تے اے بھی لیکن نیکی دے اندر فرق کیے اطاعت فرق کیے اتباع دا فرق کیے وہ گل سمجھ آئی کہ نہیں فرق کیے اتباع دا اور میں نے حدیث یاد آگی انشاءاللہ پھر واقعہ مکمل کرنا صحیح مسلم دی روایت غالباً حبیب اکبری یا جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے ایک دن نبی پاک علیہ السلام نے اپنا خواب بیان کیتا حضرت جابر رضی اللہ کو تعالیٰ کو فرمان دینے نبی پاک فرمان دینے دو فرشتے آئے میرے کوڑے کہنے لگے انہاں دی کوئی ایک مثال بیان کرو نا اللہ کو اکبر اللہ کہنے لگے کیویں مثال بیان کریے کہنے لگے ایک بندہ گھر بنان دے دعوت رکھ دے لوگاں نوں دعوت دین دے لوگ دعوت مان کے آ جاندے نے اللہ کو اکبر اللہ کھانا بھی کھلاندے کائنات دے لوگ جڑا آ جاندا ہے وہ دعوت قبول کر لیندا ہے گھر وچ داخل بھی ہو جاندا ہے کھانا بھی کھا لیندا ہے جڑا دعوت نہیں مندا او آندا بھی نہیں گھر وچ داخل بھی نہیں ہوندا تے کھانا بھی نہیں کھاندا فرشتے کہندے دی وضاحت کرو ایک فرشتہ دوسرے نوں وضاحت کر کے دس دے اے جڑا دعوت دین والا ہے ادائی محمد صلی اللہ علیہ وسلم اے جڑا کارے اے جنت تے دعوت دین والے سونے محمد نے دعوت دین والے سونے محمد نے صلی اللہ علیہ وسلم ودائی محمد صلی اللہ علیہ وسلم من عطا محمدن فقد عطا اللہ ومن عصا محمدن فقد عصا اللہ ومحمدن ومحمد فرق بین الناس فرمایا جن نے سونے محمد دی اطاعت کی تھی انہیں اللہ دی اطاعت کی تھی جن نے سونے محمد دی نافرمانی کی تھی انہیں سونے اللہ دی نافرمانی کی تھی تے محمد لوگاں دے درمیان فرق نے محمد لوگاں دے درمیان فرق نے صلی اللہ علیہ وسلم جن نے سونے دا کہنا من لیا انہیں جنت حاصل کر لی جن نے میرے پیغمبر دی اتباع چھڑ دیتی وہ جنت تو محروم رہ گیا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ کو اتنا بڑا عمل ہے یہ او صحابی نے جنہ دے بارے اللہ تعالی قرآن پاک دے در اعلان فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اس يبايعونك تحت الشجرة وعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا اے انہاں صحابہ دے اندر حضرت عبداللہ بن رواحہ شامل نے جڑے بیعت رضوان دے اندر شامل سن حدیبیہ دے مقام تے جنہ میرے پیغمبر دے ہاتھ تے بیعت کیتی سی اے او لوگ نے جنہ دے بارے اللہ نے فرمایا سی ید اللہ کے فوق ایدیہم سونیا انہاں تواڈے ہاتھ تے ہاتھ رکھے نے تے آسماناں تو میرا بنے نہ تے اپنا ہاتھ رکھ چھڑیے اے او صحابی نے بدری صحابی نے جنہ دے بارے اللہ تعالی نے فرمایا نبی پاک دی زبانی فرمایا اعملوا ما شئتم قد غفرت لکم سونی اپنے صحابہ نو کہہ دیو اے بدر دی لڑائی دے اندر شرکت کرن دے بعد جو مرضی کرو اللہ تعالی نے تانوں معاف کر چھڑے آئے اللہ اعملوا ما شئتم قد غفرت لکم اے او نبی پاک دے صحابی نے جنہاں دے بارے اللہ نے قرآن وچ فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم فرمایا اے او لوگ نے جنہاں دے دلان دے اندر رب نے ایمان نو مزین کر دیتا ہے لیکن کل نبی پاک دی اتباع دیئے صحابی دا جذبہ بھی بہت اچھا سی لیکن آپ فرماندے نے لو انفقت ما فی الارض جمیعا عبداللہ تو زمین و آسمان دے خزانے بھی خرج کر دیں تو انہاں لوگاں نو نہیں پہنچ سکتا جڑا میرے کہنا مان کے صبح چلے گئے نبی پاک دی اتباع تو بغیر کسے بھی عمل دا مول پینا انشاءاللہ تیسرا حصہ اطاعت مصطفیٰ دا آئندہ جمعہ بیان کرانگے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے الحمدللہ